نہیں استاد جی، ایہنوں امیر ہون دا شوق آ، لیکن میرے کول لکھا لو، ایہہ امیر ہو وی گیا نا، ایہہ جنا مرضی امیر ہو جاوے، کوئی شوق نہیں۔ ایہہ کسے وڈی مہنگی گڈی چ وج وی جائے، مینوں پھڑ لینا۔ ایہنے کدی چنگچی چ وجنا، کدی لوڈر رکشے چ وجیا کرنا، کدی ٹانگے چ وج گیا۔ توں جنا مرضی امیر ہو جا، تینوں اللہ نے کروڑ پتی بنا تا، ڈاکٹر نے تیری ہر شے بند کرا دینی۔ دسترخوان تے ہر نعمت پئی ہونی، دلیا کھاندے ہونا دیکھ کے۔ ایہہ بڑی وڈی اذیت اے استاد۔ موٹر سائیکل the metre ٹٹا وا، اوہنوں ٹاکیاں بنھیاں تے ایئر بڈز لا کے انج اتریا اوس اینگل۔ اوہنوں چینج کرا، اوہ پیسے لائی جاندا۔ سیانیاں دی کہاوت آ کہ اگر تسی کار لینی آ تے کار والے نال پھرو۔ ہاں۔ اگر تسی کاروبار کرنا تے کاروباری نال پھرو۔ ہن ایتھے تے توں خواجہ سرا نال کیوں پھرن ڈیا؟ توں اپنا ذاتی لینا گزرا۔ انسان امیر پیسے نال نہیں ہوندا مٹھے۔ نیت نال ہوندا وا۔ نہیں۔ ہاں۔ سوچ نال۔ ایہہ بات۔ سوچ تے سانوں ایہدی۔ کیوں؟ کی گل؟ ہاں۔ اولیاں دا کھادا تے بدلاں دا گرجنا۔ ایہہ سوچ اچھی ہووے تے بندہ نا امیر ہو سکدا۔ استاد جی، کھوہ چ رہن دے، میری گل سن لے، ایہہ پوزیشن بنا لا۔ استاد جی، کھوہ چ رہن والے ڈڈر نوں نہیں پتا سمندر کی اے۔ یار، ہاں۔ یہ بات۔ اوہ جدوں اوہنے سمندر چ جانا، اوہنوں پتا لگنا کہ میں، اوئے، جی لی اپنی زندگی۔ توں کھوہ چ نہیں رہ رہیا وا۔ ہن ویکھ نا، استاد جی دے کول رہندا، استاد جی دے کول۔ اوہناں دی چھتر چھایا چ رہ کے توں سکھ نہیں سکیا۔ یار، ٹکی رول رہیا وا، نان ٹکی دا رول۔ واٹو کھا کے چکے چ پھسایا ہویا تھلے۔ ایداں ہی آ۔ ایہہ ویکھیا وا، ایہہ ویکھیا وی کوئی ہے نہیں، انج کر کے رول کڈھیا وا، پیراں بھر پے کے کھا کے، منہ صاف کر کے۔ ہاں، اٹھے استاد جی کہ نہیں؟ کرنا ٹی ٹائم کہ نہیں؟ لو۔ اتوں ظاہر وی نہیں ہون دیندے کہ کھان نے، منہ ہی میٹھی رکھ دیندے۔ امیر ہون دا صحیح اک خاص حل آ کہ تسی ہے نا نیت رجھا لو اپنی تے امیر ہو جاندا بندہ۔ جداں کوئی بندہ روٹی کھا کے چھڈے تے میری نیت ہووے کہ میں جیہڑی چھڈی اے نا، میں چک کے لجاواں گا تے اوتھے جا کے میں کھاواں گا۔ ایہہ توں سمجھا رہیا کہ شکایت لا رہیا؟ ادھر۔ یار، کیوں کہہ رہے توں؟ استاد جی، سیریسلی، رکشے ایداں دے بندے نا، کسے کول اک کش دا کہہ کے سگرٹ پھڑدے آ تے مڑ کے آپ رکشے بہندے سگرٹ لین۔ انکل، انکل۔ ہاں۔ یار، خاندان دے سارے بندے فلم دیکھدے ہو نا، نالے اودھر نوں دھیان ہووے، سارے چاہ پیندے نیں، ایداں دا بندہ جراب چوں کیک کڈھ دیندا۔ جی توں ماما اوتھے قتل ہویا وا۔ یار، ایداں دا بندہ امیر ہو وی جاوے نا، تے فیر وی اوہ تھرماکول والے کپاں دا فون سن رہیا ہوندا، ہیلو۔ تھرماکول والے نہیں، نارمل آئس کریم والے ہوندے۔ ٹین والے۔ یار، CID ڈرامے دے وچ دیا نوں سمجھ نہ آوے ایہہ بندہ کون سیگا، تے پرانی مائی ایداں دا خاکہ بنا کے دے، آ جی۔ آہو، صحیح گل آ۔ ہر اوہ بندہ امیر اے جیہڑا اگلے امیر توں سڑدا نہیں ہیگا۔ او یار، تیری ایہہ فیلڈ ہی نہیں گی۔ ایہو جیہا بندہ فوت ہو جائے نا تے کسے نے ہس ہس کے دریاں وچھا دے، اوہ مر گیا۔ ایہدا تاں مطلب فوت ہو جاندا تے ڈبل ری ایکٹ ہوندا اگلے دا، جیہنوں جا کے نا، اوہ مہر مر گیا۔ ہیں، مہر مر گیا؟ اوئے یار، واہ، واہ، واہ۔ سائیڈ وی آ تے دوجی وی۔